یہ منزلت عوام اہل سنت حاضرین و ناظرین و ذوی الکرام والاحتشام اج دس جمعۃ المبارک دی نشست دے اندر امیر المؤمنین خلیفۃ المسلمین تاجدار عدالت خلیفہ دوم برحق بادشاہ وفا پیکر شرم و حیا مراد مصطفیٰ و مرید مصطفیٰ حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ عبدیاں عظمتاں شانہ اور بالخصوص آپ دا اپنی رعایا نال اپنی قوم دے نال محبت پیار حسن سلوک آج آپ باب اس خوبصورت حسین عنوان تے گفتگو سماعت فرماؤ گے دعا اللہ کریم میری حاضری نو اپنی پاک بارگاہ دے اندر قبول فرما کے ان لمحیاں نو سڑے واسطے نجات و بخشش دا سما بڑھائے دعا اللہ کریم جانے جانا کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے در دی حضور دے صحابہ دے در دی اور اہل بیت اطہار دے در دی اساں سارے انو خیرات نصیب فرماوے ان ہستیاں دا سچا سچا پیار سنو نصیب فرماوے حضرات عزیز وقار حضرت سیدنا امیر المؤمنین عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بالخصوص آج میں عرض کروں گا آپ دا اپنی رعایا نال اپنی قوم نال حسن سلوک اپنی قوم دے نال محبت پیار اپنی قوم دی خبر گیری کس انداز نال آپ سرکار نے حکومت کی تھی تے اللہ دی مخلوق نال کیویں پیار کیتا بالخصوص آپ سرکار دا مدینہ طیبہ دیاں گلیاں اندر رات دے ہنیرے گشت کرنا مخلوق خدا دی خبرگیری کرنا گھر ٹو گھر جا کے خبر لینی آج کوئی بھوکا تے نہیں سو رہا آج کسے دے کوئی ظلم و ستم تے نہیں ہویا کوئی دکھاں درداں دا ماریا تے نہیں گھر ٹو گھر جا کے عمر بن خطاب نے خبر گیری کرنی اور اللہ دے مخلوق دے نال اس نے سلوک کرنا اور یاد رکھو زمین دے کسے بھی خطے ہوتے زمین دے کسے حصے دے ہوتے کسی ٹکڑے دے ہوتے حاکم بن جانا یہ میرے کریم رب دی عطا ہے بولو کہ یہ رب دی عطا ہے بول چھڑو کہ یہ رب دی اللہ تعالیٰ بولنے دی توفیق عطا فرماوے زمین دے کسی خطے تے کسی ٹکڑے تے کسی حصے تے سربراہ بن جانا حاکم بن جانا یہ میرے کریم رب دی عطا ہے تے حاکم بامانا اگر سربراہ اسی گل نو سوچیا جاوے تے اسا سارے ہیں چون کوئی نہ کوئی کسے نہ کسے ہوتے سربراہ ضرور ہے میری گل تے غور کر حاکم بامانا سربراہ جتنے بیٹھے ہو اسا ساری کسے نہ کسے تے حاکم آؤ ان جانے جانا کریم نبی دی حدیث مبارک ہے بخاری شریف دی حدیث ہے عن عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قال الا کلکم راع وکلکم مسئول عن رعیتہ او کما قال علیہ السلام سونے نبی دا فرمان سن کیا کیا کرو سبحان اللہ میرے کریم نبی دا سونا فرمانے جانے جانا کریم نبی نے فرمایا اگاؤ جاؤ توڑے وچوں ہر شخص نگہبان سربراہ ذمہ دار الا کلکم راع وکلکم مسئول عن رعیتہ فرمایا ہر کوئی توڑے وچوں ہر شخص نگہبان سربراہ ذمہ دار جڑا او دے ماتحت او دا او سربراہ تے کل قیامت نو او دے کولوں اپنے محکوم جڑے او دے ماتحت نے انہاں دے بارے سوال ہوے گا پوچھ ہوے گی انہوں جواب دینا پہوے گا بولو کی ہوئے گا جواب دینا پہوے گا
ਜਿਵੇਂ ਮਰਦ ਆਪਣੇ ਘਰ ਦਾ ਹਾਕਿਮ ਹੈ, ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਘਰ ਦੀ ਜਿਹੜੀ ਰਿਆਇਆ ਹੈ, ਘਰ ਦੇ ਬਾਰੇ ਉਹਦੇ ਬੱਚੇ ਨੇ, ਬੀਵੀ ਹੈ, ਉਹਦੇ ਬਾਰੇ ਸਵਾਲ ਹੋਵੇਗਾ, ਜਵਾਬ ਹੋਵੇਗਾ। ਉਹਨੂੰ قیامت ਦੇ ਦਿਨ ਪੁੱਛ ਹੋਵੇਗੀ ਤੂੰ ਆਪਣੀ ਔਲਾਦ ਦੀ ਕਿਹੋ ਜੀ ਤਰਬੀਅਤ ਕੀਤੀ ਹੈ, ਔਲਾਦ ਨੂੰ ਸਿਰਫ ਦੁਨੀਆ ਸਿਖਾਈ ਜਾਂ ਦੀਨਦਾਰੀ ਸਿਖਾਈ, ਔਲਾਦ ਨੂੰ ਕੁਰਾਨ ਸਿਖਾਇਆ ਕੋਈ ਨਹੀਂ, ਸ਼ਰੀعت ਸਿਖਾਈ ਕੋਈ ਨਹੀਂ, ਜ਼ਿੰਦਗੀ ਬਸਰ ਕਰਨ ਦਾ ਤਰੀਕਾ ਸਿਖਾਇਆ ਜਾਂ ਕੋਈ ਨਾ। ਇਹ ਹਰ ਮਰਦ ਦੇ ਕੋਲੋਂ ਉਹਦੀ ਔਲਾਦ ਦੇ ਬਾਰੇ ਸਵਾਲ ਹੋਵੇਗਾ ਤੇ ਪੁੱਛ ਹੋਵੇਗੀ। आपे तो नमाजा पढ़िया नहीं, क्या अपनी औलाद को नमाजी बढ़ाई या पढ़ाई? आप कुरान पढ़ता से, तहज्जुद पढ़ता से, क्या औलाद ते भी कोई उन्होंने भी कुछ आखे, उन्होंने भी कोई मस्जिद का रास्ता विखाई, उन्होंने भी किसी आलिम दीन को जाके बिठाई, उन्होंने शरीयत पढ़ाई या कुरान पढ़ाई, कुछ पढ़ाई या कोई ना। याद रखो हर मर्द जिहड़ा घर दा हाकिम है ओदे कोलों घर दे बारे पुछ होवेगी, सवाल होवेगा। इसी तरह औरत शोर दे घर दी हाकिम है, निगरान ने, निगहबान ने, ओदे कोलों ओदे माल दे बारे, ओदी औलाद दे बारे च पुछो। इसी तरह कोई मालिक है ओदे कोलों ओदे जिहड़े मातहत ने, ओदे नाल कम करन वाले जिहड़े भी मजदूर ने, मालिक दे कोलों अपने मजदूर दे बारे पुछ होवेगी, सवाल होवेगा। जिहड़ा मालिक दे नाल कम करन वाला है ओदे माल दे निगहबान है, ओदे कोलों ओदे बारे पुछ होवेगी। ते हुजूर दी हदीस मुबारक है हर कोई निगहबान ने जिहड़ा ओदे मातहत है ओदे कोलों ओदे बारे च रियाया दे बारे, ओदे मातहत दे बारे कल क़यामत दे दिन की होवेगा, सवाल होवेगा, पुछ होवेगी। एक लम्हा सोचो, ये ते तुहाडी मेरी गल हो रही है ते जिन्नू करीम रब ने मुल्क दा निगरान बनाया है, सरबड़ा बनाया है, वक्त दा हाकिम है, रब दी अता नाल क्या ओदे कोलों अपनी कौम रियाया दे बारे च पुछ नहीं होवेगी। ओदे कोलों अपनी कौम और रियाया दे बारे जरूर पुछ होवेगी। और याद रखो अपनी कौम दे दुख सुख दे अंदर ए जिहड़ा वक्त दा हुक्मरान हुंदा है ओदी जिम्मेदारी हुंदी है कौम दा दुख सुख महसूस करना, उन्हां दियां खुशियां गमियां च उन्हां दा ख्याल रखना। ए वक्त हाकिम दे उत्ते लाज़िम और जरूरी है। तो सब देखो सैयदना उमर बिन खत्ताब रज़ी अल्लाह ताला नु आप दा दौरे खिलाफत है, आप दी 10 साला दौरे हुकूमत जदों आपने हलफ बरदारी मदीना तैयबा दी और ओ मस्जिद नबी दा सोना मिंबर मेरे सोने नबी दा ते जदों उमर बिन खत्ताब हलफ बरदारी लेण वास्ते मिंबर रसूल ते आए ना, ते उमर बिन खत्ताब ने मिंबर रसूल ते खलो के आख्या लोगो मैं इत्थे मिंबर रसूल ते खलो के हलफ बरदारी और मैं सल्तनत इस्लामिया मैं अपने दौरे खिलाफत और जड़ा शुरू करन लगा, फरमाया मैं तोड़े ते एवें ही हुकूमत करांगा जिवें आमना दे लाल ने हुस्नो तदब्बर और तदबीर नाल करके गए ने। जिवें नबियां दे ताजदार इमामुल अंबिया ने मखलूक खुदा दी खिदमत की थी, नबियां दे ताजदार ने जिवें रियाया नाल कौम नाल हुस्ने सलूक कीता है, फरमाया उमर रब्बे काबा दी कसम तमू एवें ही करदा नजर आवेगा। प्यार नाल आखो यारा सुभान अल्लाह, तुहाडी मेहरबानी होवेगी, जरा आखो सुभान अल्लाह। ते हज़रत सैयदना फारूक आज़म रज़ी अल्लाह ताला अन्हु मिंबर ते जदों आए ते फरमाया मैं तुहानू एवें ही सल्तनत करके विखावांगा जिवें कमली वाले दे यार यारे गार व यारे मिज़ार सैयदना सिद्दीक अकबर ने अपना दौरे खिलाफत और अल्लाह दी मखलूक नाल प्यार करके दसिया उमर तुहानू एवें ही करदा नजर आवेगा। ते सहाबा और ताबीन कहंदे ने लोगो रब्बे काबा दी कसम जदों उमर पाक ने हलफ बरदारी तो बाद जदों खिलाफत दे अमूर शुरू कीते, फरमांदे ने लोगो जिहड़ियां गल्लां उमर बिन खत्ताब ने सोने नबी ते मिंबर ते आखियां सन, रब्बे काबा दी कसम एक वाल इधर भी
نہیں ہوئے تے ادھر بھی نہیں ہوئے ایویں ہی مخلوق خدا نال پیار آکو پیار نال سبحان اللہ ایویں ہی مخلوق خدا نال پیار کر کے دکھایا ہے رعایا دی خبرگیری کر کے دکھایا ہے پھر او عمر بن خطاب جدوں کسے علاقے کسی خطے تے فوجاں دے دستے بھیجنے نا تے عمر بن خطاب نے جدوں مدینہ طیبہ تو نکلنا تے جس پاسے رخ کرنا اللہ کریم فتح و کامیابیاں دے ہم کنار کر کے تے ہر پاسے فتح دے چنڈے گاڑ کے آنا کیونکہ آپ نے رب دے حکم نو چھڑیا نہیں کملی والے دے فرمانہ نو چھڑیا نہیں تے جڑے پاسے جاندے سن جا کے آپ کامیابیاں دے چنڈے گاڑ کے آندے سن پھر اگلی گل تڑپا دین والی ہے ذرا دل تے ہاتھ رکھ کے سنیو عمر بن خطاب جدوں فوجی دستیاں نو کلنا نا کسی خطے اندر اگر مدینہ طیبہ دے اندر عمر پاک نے رہنا تو پھر آپ دا کی کردار ہوندا سی سن کے مچل جاؤ گے ایمان تازہ ہو جاوے گا آپ اگر مدینہ طیبہ دے اندر رہندے سن تے پھر آ کے سو نہیں جاندے سن ساری رات مدینہ دیاں گلیاں ہوندیاں سن تے ہر گھر ٹو گھر جا کے خبر گیری کرنی تے پھر ہر گھر جا کے پوچھنا آپ نے جدوں بازار جانا تمی مدینے دیاں گلیاں چکر لانا تے کہنا تیو رانیوں عمر آیا ہے عمر بازار جا رہے ہے تساں کوئی چیز چاہی دیئے تساں بولو عمر لکھ لے گا لے کے آ جاوے گا اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ فرمایا عمر بازار جا رہے ہیں تساں بولو عمر لکھ لے گا توڑیاں چیزاں لے آوے گا میں کسی یہاں مستی دی گل نہیں کر رہا میں امیر المومنین دی گل کر رہا تے او عمر بن خطاب جدوں فوجیاں دیاں چٹھیاں آنیاں قاصد نو دینیاں تے پھر دروازہ ٹو دروازہ خود بھی جانا تے جا کے پڑھتے دی اوٹے چ عمر بن خطاب نے بہ جانا تے کہنا تیرانیوں اگر تواڈے گھر دے اندر کوئی بچی بچہ پڑھن والا نہیں تے تسی آکھو امیر المومنین تانوں چٹھی پڑھ کے سناوے گا ہائے ہائے عمر فرمایا امیر المومنین تانوں چٹھی پڑھ کے سناوے گا عمر تانوں چٹھی پڑھ کے بھی سناوے گا فرمایا اگر کوئی چٹھی کلنی ہے تے عمر کول قلم بھی ہے دوات بھی ہے تساں بول دے جاؤ عمر تواڈی چٹھی لکھے گا پھر تواڈے پیارے وال اے تواڈی محبت دی چٹھی پہنچانا بھی عمر دا کام ہے ہائے او ہستی امیر المؤمنین خلیفۃ المسلمین آپ نے اپنی رعایا اپنی سلطنت دا ایمے خیال رکھیا لوگو رب کعبہ دی قسم تاریخ ایو جی مثال نہیں ملتی تائیں اللہ کریم نے کامیابیاں اور نصرت دیاں او مینار عطا فرمائے جڑے پاسے آپ قدم رکھتے سن تے کامیابیاں حاصل ہوندیاں سن جڑے پاسے حضور دا غلام نکلدا سی تے اگے لوگ ایو جا استقبال کردے سن آپ سرکار دا ایک بستی چوں گزر ہویا لوکاں کیا ویکھا تے صحیح 22 لاکھ مربع میل دا حکمران جا رہی ہے کیوں جی شان ہوے گی کیوں جی سواری ہوے گی لوکاں کھلو کے ویکھیا جدوں امیر المؤمنین گزرے نے تے کپڑیاں تے 17 18 ٹاکیاں تے ٹاکیاں صرف کپڑے دیاں نہیں کئی چمڑے دیاں لگیاں ہویاں لوکاں کیا اینو ویکھ کے لگدا ہے اے او ہستی ہے جدا دنیا نال تعلق نہیں صرف رب نال تعلق ہے لوگ ویک کے کلمہ پڑھ لیندے سن او ہستی امیر المؤمنین اللہ کریم نے او شانہ اپنو عطا فرمائیاں ایک لمحہ سوچ لو اس گل نو جڑا وقت حاکم ہوندا ہے او اپنی رعایا اپنی قوم او دے کلوں قوم دے بارے سوال ہوے گا پوچھ ہوے گی تے میں ہن تانوں او شورا افاق جملہ امیر المؤمنین دا سنان لگیاں او جملہ جڑا آپ روزانہ فرماندے سن اگر تہاڈا ذوق ہوے تے آؤ قرآن پڑھ لئیے حاکم نو حکومت کیوں جی کرنے چاہیے دیئے رعایا دا کیمیں خیال رکھنے چاہیے دے قرآن ساڑی رہنمائی کر رہے ہیں حدیثاں سنے نبی دیاں رہنمائی کر رہی نے کاش اج دے حکمرانہ نو ہی قرآن اگر آندہ ہویا انہا رسول اللہ دی شریعت پڑھی ہویا اج کشمیر دے اندر اتنا ظلم و ستم نہ ہویا اتنا خون ریزی نہ ہویا تسا ویکھو آگے چل کے تو میں
سنانا امیر المؤمنین خلیفۃ المسلمین آپ سرکار فرماتے سن لوگوں عمر تے صرف لوکاں دیاں جاننا نہیں بلکہ جانوراں دیاں جاننا دا بھی ذمہ عمر دے ذمے میں۔ اللہ اکبر کبیرہ۔ پیار نال